اے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، اے تیرا رب کیوں شرمانا ہے، بوئے غیران دے کیوں جانا ہے، پڑھ لا الہ الا اللہ، اے خالی ہاتھ آویں جولی بھر دیواں، اے خالی ہاتھ آویں چولی بھر دیواں، تینو اولاد تے نالے زر دیواں، تیری ہر مشکل حل کر دیواں، پڑھ لا الہ الا اللہ۔ سونیا تیرا رب بڑی جلدی تیریاں پکاراں سندا ہے، کدے پکار کے دے گئے آئی ایک بی بی میرے پیغمبر دے کولے، کونے سیدہ ام سلمہ آئیاں نے رضی اللہ تعالیٰ عنہ، آ کے عرض کر دیا نے سونے اب میرا خامد ابو سلمہ فوت ہو گیا ہے، نالے روئی جاندیاں نے نالے کنیاں نے سونے میرے حق میں دعا کرو، اللہ میرے لیے آسانیاں پیدا کر دے، اللہ میریاں مشکلوں آسان فرما دے، تے میرے پیغمبر فرماندے نی ام سلمہ اے دعا پڑھیا کر، اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا، نی ام سلمہ دعا پڑھیا کر، نی ام سلمہ رب کو عرض کریا کر، عرشاں والے میرے تے جڑی مصیبت تے پریشانی آ گئی ہے مینوں اس تو بہتر عطا فرما دے، اللہ سونیا مینوں اس تو چنگا عطا فرما دے۔ اے تے گل ہور بھی سن لو، اے پیارے ہو جدو رب کو منگنا ہے اے نہیں ویکھنا کہ رب نے دینا کیویں وے، اسباب نہیں ویکھنے، او لوگو مسبب الاسباب ہے، او تے کن فیکون دیاں طاقتاں والا ہے، او تے ان اللہ علی کل شیء قدیر ہے، اونے تے ادو آسمان بنائے نے جدو آسمان نہیں سنے، اونے ادو زمین بنائی ہے جدو زمین اس تو پہلے نہیں سی، او تے مرضیاں والا ہے جو چاہے پیدا کر دے وے، بغیر اسباب تو پیدا کرن تے قادر ہے، اسباب شادی ہوئے تے اولاد ہوندی ہے، مریم کواری نو رب نے پتر دے کے اے شادی شدہ جوڑے ہو، رب نے تو انو پیغام دیتا ہے کہ اولاد میرے اختیار ویچے، اولاد میرے اختیار ویچے، بند کمریاں دے اندر سیدہ مریم نو رزق پہنچا کے دسے ہیں، تیریاں دکانہ وچ رزق نہیں ہے، تیریاں زمینہ وچ رزق نہیں ہے، تیریاں نوکریاں وچ رزق نہیں ہے، رزق تے عرشاں والے رب رحمان کولے، عرشاں والے رب رحمان کولے، آ رب نو پکار تے سینا اسباب نہ ویکھی، تے جدو میرے پیغمبر نے دعا دسی ہے سید ام سلمہ نے جڑا جواب دیتا ہے، آندیاں نے سونے محبوبہ تسی آندے ہو اللہ پاک اس تو بہتر عطا فرما دے گا، کیویں آقا میرے خاندان وچ ابو سلمہ تو بہتر انسان کوئی نہیں، خامد تے بڑے نے پر ابو سلمہ ورگا میں کوئی نہیں ویکھیا، او میرے نال بڑیاں محبتاں کرن والا، او میرا خیال کرن والا، او میرے بچیاں دا خیال کرن والا، او بڑا ہی بیبا انسان ہے، او بڑا ہی چنگا تے با اخلاق انسان ہے، او تے میرے قدم قدم تے میرے خیال کرن والا، سونیا مینوں کوئی نظر نہیں آندا کہ ابو سلمہ رگا مینوں کو خاون مل جائے، میرے پیغمبر فرماندے نے نہیں ام سلمہ رب کولوں مانگتے صحیح، رب کولوں دعاواں کرتے صحیح، اما جی ام سلمہ نے اللہ ذوالجلال کولوں دعاواں کرنیاں شروع کر دیتیاں، ابھی بابا دیو آلے دعائے اللہ دے مہمانوں سن لو، اللہ ذوالجلال نے سیدہ ام سلمہ دیا ایسیاں دعاواں قبول کیتیاں، او جڑی کہندی سی میرے خاندان وچ ابو سلمہ ورگا کوئی نہیں، میرے قبیلے تے علاقے وچ ابو سلمہ ورگا کوئی نہیں، اوندے تو بہتر خامد کیویں ملے گا، اللہ ذوالجلال نے اوندی بیوی بنا دیتا جنوں رب نے کائنات تو بہتر بنایا ہے۔ اللہ فرماتے ہیں میری بندی تو ابو سلمہ تو بہتر آنی ہے، میں کائنات تو بہتر سونے محمد دی تینوں بیوی بنا چھڑیا تھا، آتے صحیح سونے مانگتے صحیح، اے میں مہینہ دعا مانگ کے دکھی نہ ہو جایا کر،
کوئی 6 مہینے اپیل رب اگے کر کے ٹینشن وچ نہ پے جیا کر، صبر نال دعا کر، تحمل نال دعا کر، بردباری نال دعا کر، عاجزی انکساری نال دعا کر، اج منگ رب کولو کہ رب نو تیرے تے ترس آ جائے، پھر جو تو منگے گا تیرے منگن نالوں رب بہتر نہ عطا کرے تے پھر آکھیں گا تو رب نو پکار۔ قرآن وچ ایک بی بی دا قصہ لکھے، ایک بی بی آئی میرے پیغمبر دے کول، اس بی بی نے نا میرے مرشد نال جھگڑا کیتا، تکرار کیتا، اس بی بی نے مجادلہ کیتا میرے پیغمبر نال، مباحثہ کیتا میرے پیغمبر دے نال۔ اللہ ذوالجلال نو اس بی بی دی منگی ہوئی دعا تے الفاظ انہیں پسند آئے، اللہ نے سورت دا نام بھی مجادلہ رکھ دیتا، اور رہندی دنیا تکر اس بی بی دے دعا تے کردار دا قرآن نازل فرما کے قیامت تکر ذکر جاری فرما دیتا ہے۔ تو مانگتے صحیح، حقیقت ہے میرے بھائی، کوئی اہل سنت ہے، اہل حدیث ہے، سن لو، اسی صحیح معنی اندر اپنے مالک نو پہچانے ہی نہیں۔ میں نو تینو تے تار مولویاں تے پیران دا تے مفتیاں دا تے لوگاں تے رب دے بنائے ہے بندیاں دا کروایا گیا ہے۔ کاش میں نو تینو رحمان دا تعارف کروایا جاندا، اس خالق دا تعارف کروایا جاندا جنہیں میں نو تینو پیدا کیتا ہے۔ اسی کدے دنیا دے دکھاں وچ مایوس تے پریشان نہ ہوندے، مالک دا ہر ٹائم دار کھڑکان دے رہندے۔ اے بی بی کون ہے؟ اے سیدہ خولہ ہے، چھوٹے چھوٹے بچے نے تے عمر واوا ہو گئی ہے، بڑھاپے والے قدم جا رہے نے، تے خاوند اوس بن صامت رضی اللہ تعالیٰ عنہ انصاری صحابی ہے، اے بھی بڑھاپے والے قدم نے، پچھلا پارا شروع ہو رہے ہیں۔ اسلام تو پہلے، ان آیات تو پہلے طلاق دین دا ایک طریقہ سی کہ جڑا بندہ بیوی نو کہہ دیندا سی نا تو میری ماں ورگی، تو میرے واسطے ایویں جویں میری ماں ہے، میری بہن ہے، او نہیں پھر پکی طلاق ہو جاندی، رجوع دا بھی کوئی راستہ نہیں سی، ہمیشہ لیے یہ جوڑا الگ ہو جاندا، کدے کٹھے بھی نہیں سنو سکتے۔ کئی دیر تک قانون چلدا آیا۔ ادھر بی بی سیدہ خولہ سب کو رضی اللہ، بولو یار تو روزہ تو نہیں لگا ہے؟ ایڈے آپ چنگے کہ تو بھی شوال دے روزے شروع ہو گئے، مجھے ہے نے اللہ دے بندے جنہ شروع کر دیتے نے، اللہ شوال دے روزے بھی رکھن دی توفیق عطا فرمائے۔